منور عثمانی نور اللہ مرکزہ وعلیہ الرحمہ آپ ترجمہ فرمایا کرتے سن جدو بندہ رسول پاک دا لگ جائے جدو بندہ محبوب دا ہو جائے پھر کی نصیب ہوتا ہے نور نبی دیا کرنان آلہ نور نبی دیا کرنان آلہ تے سب برکتاں دی اصل کملی والا سب برکتاں دی اصل کملی والا وہ سچیا تو سچا اچیا تو آلہ وہ دا رتبہ سب نبیاں دے وچ نیرالا وہ دا رتبہ سب نبیاں دے وچ نیرالا جے چاہے کہ ہوئے قبر میں چوجالا جے چاہے کہ ہوئے قبر میں چوجالا لے نبی دی محبت دا سر دے تو شالا تو عالم چ رکھے نا